بالله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقا طابا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج قائم آل محمد سبحان الله عظمت آل محمد دی عزت اور عظمت لجپالی اور مظلومیت واسطے میرے عزیز دا فرش عذاب چھایا اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرما کائنات خالق اللہ میرے وطن والے کو اچا آمین آکھنے توفیق عطا فرما دعاواں تا قبول ہونن وطن والے او دیکھو جڑے سارے بندے آمین آکھن دا آل محمد دی عزت عظمت واسطے جتنا بزرگ اچھی اور سفید ریش والے اس مجلس جن اور جوان مجلس جن مولا ساکوں اس تک موت نہ دیویں جب تک بھین بھرا دی زواری نصیب نہ ہو ساکو اسے سال بیت اللہ دا حاجی بڑا اور کربلا دا زوار بڑا آل محمد دی عزت و عظمت دا واسطہ اے سارے بھائی شوکت بھائی دی زندگی دراز فرما ریاست بہاول پور آزاداری کو اپنی مشن وچ کامیابی عطا فرما آل محمد دی عزت و عظمت واسطے خالق اللہ اس گھر تے اپنی رحمت دا نزول فرما سرتاج اور بڑی دعا یہ ہے حقیقی سارے وارث امام زمانہ دا جل ظہور فرما دعاواں دی قبولیت واسطے ایک ایسی صلوات پڑھو جویں گھرانہ لے کے صلوات ہے اللہم اچھا عرض یہ ہے مجلس یا تساں پہلی دفعہ سن دے پے یا سا پہلی دفعہ پڑھ دے پے ہیں سلوات تاں اللہ ہی پڑھیے آل محمد دے وقت کام کار چھوڑ کے جو آئے ہیں سلوات سلیقہ سہدا ہے جرا سا کھن دے سلوات پڑھے باواز بلند سلوات پڑھو آل نبی دی ذات نعرہ تکبیر کر سنگ کے نہیں فر سنگ کے جاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری خوشنودی امام زمانہ باواز بلندتر سلوات اجازت ہے ملک صاحب اجازت ہے اجازت ہے اجازت ہے ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم بسم اللہ بسم اللہ سونی سلوات آل محمد کو سلامت رکھے خطبہ میرا اتنا کیونکہ زوار مولا دے عظیم مدح مولا عرشان دے بخت اللہ نے میں تو جتنی بھی بی بی مسافر شام دے ذاکر ہیں میں انہیں جتی دائی نوکا چھوٹا جا مدح بی بی دا آل محمد دا صدقہ تواری حیاتی ہوئے اجازت دیو تا میں دو جملے آل محمد دے قرآن جڑے سنا چاہنا تھوڑا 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 کوشش کرو اپنی زبان پاک حرکت دیو آل محمد دے ذکر دینا اللہ دی کائنات مالک دی کائنات میرے پاس توجہ کرے سو کیونکہ اے جڑی شے نا انسان دی بڑی ہوئی ہے کہ کہیں ملے خراب کہیں ملے صحیح تے جنہ ذکر میں کھڑا کرے نا او خدا دے چنے ہوئے نمائندے اللہ دی کائنات وچ مالک دی کائنات وچ خالق دی کائنات وچ رحمان دی کائنات وچ رحیم دی کائنات وچ جبار دی کائنات وچ قہار دی کائنات وچ ہر شے دی ہر چیز دی
ابتدا بھی ہے اور انتہا بھی ہے، ہے نا بابا؟ بولو، چلو سبحان اللہ آخو بیٹے سارے، زندگی ہوے تواڈی، جڑے بولیندے پیو، جڑے ہاتھ کھڑے کر کے داد دیندے پیو، انشاءاللہ والی خراسان امام رضا دے روزے نال بس ہو، مولا تواڈی زندگی رکھے ہر شے دی۔ چاچا سائیں بزرگو، ابتدا بھی ہے اور انتہا بھی ہے۔ ڈی ابھریا فجر دیاں اذانہ ملن دے بعد ڈی دی ابتدا شروع ہو گئی، تے مغرب دیاں اذانہ ملیاں ڈی دی انتہا تھی گئی۔ بچہ جمیا اما دے پیٹ چوں، زندگی دی ابتدا شروع تھی گئی، پرایا سا نکل گیا، زندگی دی حد مک گئی، انتہا تھی گئی۔ بزرگو توجہ چاہنا، پوری دی پوری توجہ، اللہ نال کیتے ہوئے عشق دی ابتدا حضرت ابراہیم کیتیے، تے حد میرے حسین مکا چھوڑی، زندگی ہو زندگی ذرا، کیونکہ ابتدا مجلس سے اللہ نال کیتے ہوئے عشق دی ابتدا حضرت ابراہیم علیہ السلام نے کیتی، اور حد میرے حسین علیہ السلام نے مکا چھوڑی۔ وَإِذْ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَاتَّمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ وطن والے، حضرت ابراہیم امام بننا چاہندا ہا، خالق نے چند پرچے امتحان دے حل کرائے۔ پہلا پرچہ فراقوں کا قوم، تساں وطن چھوڑنے، دوجا دشمن دے سامنے حق آکھنے، تریجا میرے دشمن تے کو بھائے سٹے سن، آکھے مالک آوے سا پیا۔ شیعہ سنیو، سوا لاکھ بندے کو نمرود آکھے، ڈو ڈو مان لکنی چاہیے وائے، تے جے را دے میں نبیاں سویلے ہی کو بھائے سڑے سا، تبھی تا گھبرا گئے نا میرے خیال، زندگی دراز ہوئے، جے را دے میں نبیاں سویلے کو بھائے سڑے سا۔ چاچا سائیں، سوا لکھ بندہ، ڈھائی لکھ من لکڑ، ترے مربع میل اچ بھا دا چیخا تیار، تے آسمان لے ترافی بھا دے شولے، تے ہن جڑا نبی کو سٹن ویندے اوہ آپ سڑ دے، توجہ چاہنا چاچا سائیں، جڑا سٹن ویندے اوہ آپ سڑ دے۔ اے دیکھو، بھا بھاوے ہوئے لکڑ دی تے بھاوے ہوئے جہازیاں لی، سڑ دے وچ نبی دے دشمن ہیں۔ بسم اللہ، زندگی دراز ہوئے تواڈی، نبی دے دشمن سن دین، علی دے دشمن نہ سڑ سی، نبی دے دشمن سڑ وے سن، بوجھ وے سن، مر وے سن، بس اتنا تکھی بھا ہے، پکھی اتوڑ دے ہن تے بھا جھپ گندی ہے، پر سڑ ویندے ہن۔ ہن جڑا نبی کو سٹن ویندے وہ آپ سڑ دے، رابطہ کتنے ڈاڈے نال، سمجھ تک یہ ہو تو ساں ڈاڈا ہی منتل تک تے ایسا گھنا ہوں، ہن کی میں کروں؟ زوار صاحب، تساں نو داد گھنا، میں نوکراں دوارا، مولا تواری زندگی، کئی دفعہ دا زوار ہے بی بی دا، ای منزل تک ایسا گھنا ہوں، تساں کے مربے خالی کرو، میں تھا ایک چیخا تیار کرنے، ڈوڑو میں لکڑی، ایسا سارے بندے نے کٹھیاں کی تین، ہن ایڈا وڈا چیخا ہے، بھا بلدی پیے، نبی کو سٹن میں دوں آپ سڑ دوں، توجہ چاہنا صاحبان، نبی کو سٹن میں دوں تو آپ سڑ دوں، لائٹ ہوں آگے پورا تھکاوٹا لہے دے سن، نبی کو سٹن میں دوں تو آپ سڑ دوں، آ تیرے بچے مرن کوئی نوان نکور آن ٹیچ نوان نیو مشورہ دے آدھو آدھے بالو گھبراؤ نا، تو آپ کو پڑھاون واسطے تو میں جنہ چھوڑیے، آئے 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 آئے، زندگی ہو گئی یار، زندگی ہو گئی، تو آپ کو پڑھاون واسطے تھا میں جنہ چھوڑی، مولا دے زبار اچھی ریش آلے بزرگ، ولایت علی آلے زینہ تے مجلس لوگ، آل محمد دی چاچا سے عزت و عظمت دی کے ساتھ قسم شوکت بھائی، جنے جنے بندے کو چوڑا دی معرفت ہے، اور ولایت علی دل لے جیو میرا استاد ہے، بس جملہ میرا آخری ہے، جدہ بھا دے چیخے بلند تھے، پکھیاں پرواز بند کر دیتے ہیں، پکھی اڑ دیا بھا جھپ گندی پر سڑ ویندے ہن، آزاد اربوں پرانے بیٹھے ہو، ایک ہوت ہوت پکھی ہے جو درخان پکھی سڑے نے ہیں، ہے نا، اون پانی دی چوج بھریے، ہوت ہوت درخان پکھی، اگو اگن کان پچندرہ کیڑے پیا گئے نہیں،
بہو وڈا چیخائے تکھی بھائے سڑوے سے مروے سے آدھے لے کو میرے رستہ چھوڑو میں ہی بھاپ ہوں مسماور بھی آبینا واہ بھائی واہ زندگی دراز ہوئی یار زندگی دراز ہوئی میں ہی بھاپ ہوں مسماور بھی آبینا اے دیکھو ہوت ہوت بزرگو جتنا پانی چونچے چیمندہ ہاں نا اون تو زیادہ اپنے اکھی جو وجیندہ آبینا ہاں روندہ آبینا ہاں نبی دیش کے وہاں کہتے ہیں چھو جلے پانل بھا مسمدی آدھے میں کو پتہ ہے بھا نہیں مسمدی جرا پی کھیج نبی بیٹھے ایکو دا میری نیت دا پتہ لگ ویسے جو میں ابراہیم نالا نمرود نال نہیں مول پو یار کچھ نہیں تھینا تھوڑا تھوڑا زندگی ہوئی چاچا سے سارا دار و مدار چاچے سے نیت ہے شیعہ سنی بھرا سا ہر شہج کٹھے مرودہ نکھڑوں جرا ساسی نے تحت مرنے یا حسین یا حسین حسین سادہ موتاج نہیں بولو اے بھلا نہیں جے کلمہ پڑھ دو نا محمد رسول اللہ دیا ساڑھے رلے ٹور پہ کرو سینے تے ہاتھ مار دیا کہ جگرو ہی پکھی وانگے حسین ایسا تیرے نال ہیں یزید نال نہیں بسم اللہ زندگی دراز ہوئی حسین بسم اللہ چاچا نوکر تیرے نال ہیں یزید نال نہیں بس میں خوش نصیب ہوں میری مجلس دے وچ کافی تعداد اچھی ریش والے بزرگ موجود ہیں مولا تو رے پترے دا حیات کرے چاچا سائیں درجات بلند ہوویں میرے استاد محترم دے علامہ غلام محمد دہر صاحب انہاں دا ایک میں جملہ دیونا چاہنا ملک صاحباں او بحث دی جملہ پڑھ دے ہوندے ہیں انسان ہی قدر کیتا کر علی دی تھی دی لٹی ہوئی جادہ واہ بھائی واہ بسم اللہ جیو بیوار اس دتا دے سمو بنا لے جیرا بندہ انسان ہے حسین کو منے دے چاہے نہیں منے دا اکبر دے باپ اندے دلے چکبر حسین ہے والو ایک دفعہ حسین دی بھیڑ دا شکریہ ضرور ادا کیتا کر جیرے تیرے میرے دھیاں بھینی دے سر دے چادران دے دی آپ شرابی دے دربار چرول کے بار دے بسم اللہ تو رہی زندگی ہو گئے بیان میں ہکو کرنے بزرگے دے حوالے ممبر کرنا چاہنا بزرگ قبریں دے زینت بڑھ گئے چاچا سے جیرے اچھی اور خلوص نیت نال امام دی ذاکری کریں دے مر گئے وہ بزرگ او بزرگ لکھ گئے ہاں ہر مین تے زیب بازار آگئے پا برکا بل حیادہ ودے وسدے جگدہ جگدے دے اتے ویس وٹا فکرادہ ودہ نالیو مومن کی تے کافی ہے چاچا سائیں تو رو پی ہیں مومن کی تے کافی ہے یو ہی کو حرف بکادہ اسا رو دے کیوں ہیں بدماش دے شہر دے وچ ونجنا چپ کر کے دھی زہرہ دا واہ بھائی واہ جیو بے وارد بسم اللہ زندگی ہو بے دوالی جیو بے وارد دے تدیس فامنا لے آل محمد کو سلامت رکھے یار بس بزرگو وزادارو حسینیو ولایت علی دیا مہران اور دل چے رکھانا لےو ہکے قدم دے پندھران زانا سنے علی دیا نو آتے دیا ملانگ جدہ تری چھاڑی گزر گئے نا پتر سجاد دا دامن پکڑ کے ملکہ شام فرمائے او میرا قیدی بچنا بسم اللہ کوشش کر جی رہا ہے بیٹھے ہو گھر بار چھوڑ کے او میرا امام بچڑا او میرا قائم کو کچھ نہ آکھانا لا بچڑا جتنا دے رکھے سن میں کھڑی رہا ساں چونکہ میں علی دی دھیاں میرے پھرا دے یتیم تھک تھک ہائے ہائے میرے پھرا دے چھوٹے یتیم تھک پھر اجازت گھنڈے تو زمانے دا امامے تے حسین دی پگ دا وارے سے اجازت گھنڈے مہینہ بالا کو تصحیح کڑھا گھنا جیرے کافی دیارے تو تصحیح بس ملیے اجازت ہندہ دے مگان دی دیوار نال سیدن دا لٹا ہویا تے تھکا ہویا کافلہ چاچا سے آکے بہے گے جملہ ہون او پڑھنا بندہ ہیشیا ہے نہیں کریں دا دارمان لگ سی جلے ویلے بیٹھے نا چاچا سے آپا تے جب محبت تے پیار اتنا ہانے ایک جو باندھی ہی تا سارے کو باہنا پائے ویندہ ہاں ایک جو اٹھ دی ہی تا سارے اٹھے دی
واہ بھائی واہ واہ بھائی واہ تواری زندگی ہوگی بس ہنداں دی نگرانی اے منظر ڈٹھا روندی ہوئی محل داخل تھئی ہنداں پوچھے کہہ رو آئی جلدی دسا بادشاہ زادی میں تخت میڈا شہر میڈا ہکو بند پڑسا شہر میڈا تاجی میرے سر تے میرے ایک چاچا تاجی میرے سر تے شہری میڈے تیکو کہیں روائے آئے جائیں تیکو روائے اندھا نان دست میں بدلا کی دا ہے اجازت سے تاج میرے سر تے شہزادی میں آن شہر میڈا تیکو کہیں روائے اندھا نان دست میں بدلا کی دا موت ماتم کر گیا دیے ہندہ نت شہید مار نہ کر جمے گروائے او غریبا پرات ودر دے چاچا زینو کرا دیے ہندہ شہید مار نہ کر جمے گروائے او غریبا رات ودروں دے آدھے رات کی میں پانی روک آدھے بزار چلے کھائیاں ایک کہہ دیئے جرا پڑھ دا قرآن روندہ رات لوگ پتھر مرے دن کہہ دی دعا کریں دے اندھے نال کو چھوٹا کہہ دیئے جرا باب دی رات صاف کر کے آدھے جل جل رو او انہا سے آزادیاں دا تیرے بغیر سہارا کوئی نا اس علاقے آلے او پانی دی گال نہیں مکی یا ہندہ دی دھی رملا روندی ہوئی محل داخل تھئیے آدھی اممہ اللہ دانا آئیے بادشاہانا لباس لا محل کپڑے پا بزار چھ میرے نال جولتے کو ایک موجزہ دکھاوا اچھا وین کر کے آدھیے کی ہاں موجزہ ماتم کر کے آدھیے ایک عرب دیوس دیر وہ اممہ کہے دے رہے جے کو آلیا لو اے ہاں